حسین آقا دا نیزے اتے قرأت سناون دا ناں وفا اے۔ اور اگر اس چیز دا ناں وفا اے تاں مڑ میں اک دعا کروں ہاں کہ اے میرے اللہ، امام گھل چا، جو ہویا سوچاں توں ودھ کھلار اے، اے میرے اللہ، امام گھل چا۔ جو ہویا سوچاں توں ودھ کھلار اے۔ میں جس نوں ڈٹھا اے او ذاکریت یا مولویت دی پیداوار اے۔ جے گلاں سن لو تاں سارے فرقے ای ٹکٹاں جنت دی لے کے بیٹھن۔ جے گلاں سن لو تاں سارے فرقے ای ٹکٹاں جنت دی لے کے بیٹھن۔ عمل جے ویکھو تاں اکثریت یزیدی ٹولے دی پیروکار اے۔ عمل جے ویکھو تاں اکثریت یزیدی ٹولے دی پیروکار اے۔ بھائی جان، میں اپنے دل دی شاعری سناونی اے کہ غریباں دے لہو دا سدا جام پیندن، میری ہر سیاسی مداری توں توبہ۔ غریباں دے لہو دا سدا جام پیندن، میری ہر سیاسی مداری توں توبہ۔ جیہڑے خون ریزی دا بہہ درس دیندن، او منبر دے قاری قہاری توں توبہ۔ بھائی جان، جیہڑے گھر دے وچ نہیں دو ویلے دی روٹی، او حاکم سنیتے اسے گھر دے وچوں، کسے بکھ توں لختے جگر ویچ چھوڑن، سنے حاکماں بکھ بیماری توں توبہ۔ اور شعراء واسطے شعر پیش کر رہیا ہاں۔ میری صرف تنقید ویکھنی اور تنقید دا زاویہ ویکھنا اے کہ سچجا وی ہووے تے شاعر وی ہووے تے ہر تھاں شراباں دی محفل جماوے، او وت آ سٹیجاں تے نعتاں سناوے، اجیہے بے ضمیرے لکھاری توں توبہ۔ او وت آ سٹیجاں تے نعتاں سناوے، اجیہے بے ضمیرے لکھاری توں توبہ۔ اور کوئی عام گل نہیں، نہ گل عام سمجھیں، جیہڑا بہہ کے منصف دی کرسی تے وکے، اوہدا ناں دلالاں دے وچ آ لکھیوے، او منصف کچجے بازاری توں توبہ۔ اوہدا ناں دلالاں دے وچ آ لکھیوے، او منصف کچجے بازاری توں توبہ۔ اور جیہڑا ماں دی سدھراں نوں بازار ویچے، جیہڑا ماں دے اتھرو سدا ساڑ ٹردا اے، جیہڑا دھی دی چادر وی گروی چا رکھے، میرے اللہ توبہ، جواری توں توبہ۔